الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء والوفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات. وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حمد و ثنا درود ختم الانبیاء لہ تحیت و ثناء بعد. نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین، السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ. خطبہ جمعۃ المبارک شریف دے اندر بندہ ناچیز حاضر خدمت ہے. دعا ہے حق تعالی جل شانہ ہم سب دی حاضری اپنی پاک بارگاہ دے اندر قبول فرما کے دعا جہانہ دیا برکتہ نصیب فرمائے. اللہ رب العالمین جل شانہ صدقہ حضور پاک دے میلاد شریف دا سانو سب نو قدم قدم تے نیکیاں نصیب فرمائے. اے جہان اگلا جہان دو میں بہتر فرمائے. اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی برکتیں. جناب دے سامنے جس موضوع تے کلام کرنے کا ارادہ ہے وہ ہے اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی برکتیں. حضور پاک صلی اللہ علیہ وسلم دے وجود مبارک دے نال برکت. اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں برکتاں اللہ جل شانہ نے سارے اس جہان تے جیڑا بھی حضور پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی فرما برداری تے اطاعت کرے گا اللہ انہوں رحمتاں تے برکتاں دے نال نوازدا ہے.
ساری کائنات دے اندر حضرت آدم علیہ السلام تو لے کے آخری انسان آخری نبی تک جتنے بھی لوگوں جو کچھ ملے الحمدللہ سب نو حضور دے وسیلے نال ملے۔ ساڈے نبی پاک سرکار دے صدقے نال اللہ پاک نے ساری کائنات پیدا فرمائی ہے۔ جس طرح کہ حضرت آدم علیہ السلام نے اپنے بیٹے حضرت شیس علیہ السلام نو حکم فرمایا سی کہ میرے بیٹے میرے تو بعد آپ نے اپنے بیٹے نو قریب کیتا تے فرمایا میرا پتر میرے تو بعد تو میرا خلیفہ ہونا ہے۔ حضرت شیس علیہ السلام نو تو میرا خلیفہ ہونا ہے، اور ایک گل یاد رکھی جدوں بھی اللہ دا ذکر کریں تے اللہ دے ذکر دے نال نال ذکر محمد بھی ضرور کرنا ہے۔ اس دور دی بات ہے جدوں حالی جڑے جاہل بے ایمان کہندے نے نا نبی پاک سرکار نو تے کل نبی بنے تے کل اللہ پاک نے فرمایا اپنے پیارے نبی حضرت آدم علیہ السلام دے الہام بھئی تواڈے تو بعد جڑا آخری نبی ہونا ہے ان دا اعلان کرو۔ جیڑا بھی نبی رسول دنیا تے تشریف لے کے ہوندے سن او اپنے آن والیاں نسلاں نو دس جاندے سن بھی میں جا رہا تے میرے تو بعد ساڈے تو بعد ایک اللہ دا رسول آنا ہے، حبیب آنا ہے، جن دے صدقے نال ساری کائنات بنائی گئی۔ ساڈے تو بعد وہ اللہ دا رسول ہر نبی نے، یعنی کہ ویکھو پہلے خلیفہ اللہ دے اس ترتیب دے اتے حضرت آدم علیہ السلام نے، دوسرے حضرت شیس علیہ السلام نے، اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دے پتر نے، اور حضرت آدم علیہ السلام دے گھر مبارک دے اندر ایک بیٹی تے ایک بیٹا پیدا ہوندے سن۔ اور سکولی قوم جڑی ہے نا یہ آندی ہے بھی ایک جوڑا سویرے ہوندا سی ایک شام نوں ہوندا سی۔ میں کو جاہلو یہ اللہ تعالیٰ دے قانون دے خلاف ہے۔ اللہ جے چاہے تے انج کر سکتا ہے انہوں تے نہیں کوئی روک سکتا، لیکن اللہ پاک نے کو اصول رکھے ہے کہ بچہ جڑا ہے نا 9 مہینے بعد ہی پیدا ہوندا سی۔ حضرت آدم علیہ السلام اور اماں پاک حوا اونا دے گھر دے اندر جو بچے پیدا ہوندے سن ہوندا سی جوڑا، ایک لڑکی ایک لڑکا، تے وہ 9 مہینے بعد ہی پیدا ہوندے سن، وقفہ 9 مہینے دا ہی ہوندا سی۔ مت سمجھنا بھی ہو جی ایک سویرے تے ایک شام ہی پیدا ہو جاندہ سی۔ اور اس وقت دنیا دا کیونکہ آغاز سی، دنیا رب نے بنانی سی۔ حضرت آدم علیہ السلام نے جدوں ایک پتر ایک تھی ایک جوڑا ہویا، پھر اگلے پھیرے پھر ایک جوڑا پیدا ہویا۔ ہن اللہ پاک نے فرمایا آدم ہن انہاں نوں آپس وچ اکٹھیاں کرنا ہے، کیویں کرنا ہے؟ رب نے فرمایا بھی جیڑا پہلے جوڑا پیدا ہویا ہے اس جوڑے دی لڑکی تے اگلا جڑا جوڑا پیدا ہے اس جوڑے دا لڑکا، انہاں دا آپس وچ نکاح کرا دیو۔ یعنی کہ پیٹ دا اختلاف سی صرف پہلے پیدا ہون دا، اللہ دا قانون بن گیا۔ مت کوئی ذہن ہے چاہے میں جاہل سوچ لوے بھئی یہ بھئی قانون جڑا ہے اے تے ویکھو جی تے بھین بھرا سن چلیا، اج بھی جڑے بھین بھرا دے نکاح تو سانو روکے، سانو رب دے حکم نے روکے۔ بھین تے بھرا دا نکاح نہیں ہو سکتا ساڈے اسلام دے اندر، ایویں کنے روکے؟ ساڈے رب نے، اللہ دا حکم۔ اگر ساڈا رب سانو حکم دے دیندا کرو تے اسی کرنا سی، بولو نا خیر ہوئے۔ ہاں ایتھے ساڈا اپنا فلسفہ نہیں چلنا، اسلام دے مذہب دے اندر صرف اور صرف رب دا تے اندر رسول دا حکم چلنا ہے، اللہ دا جو حکم ہوئے گا بس۔ حضرت آدم علیہ السلام دی شریعت وچ ایویں جائز سی کہ جیڑا ایک جوڑا پہلے پیدا ہویا ہے ایک جوڑا بعد جو پیدا ہویا ہے،
پھر پہلے جوڑے دی لڑکی دوسرے جوڑے دا لڑکا، پہلے جوڑے دا لڑکا تے دوسرے جوڑے دی لڑکی، انہاں دا انج آپس وچ نکاح ہوندا سی۔ نکاح ہو جانا دنیا آباد ہونی شروع ہو گئی۔ تاں کر کے دیکھو نا انہاں دی شرع پاک دے اندر جڑے کٹھے دوویں پیدا ہوندے سن او دوویں سکے بھین بھرا ہوندے سن، انہاں دا آپس وچ نکاح نہیں سی ہو سکدا۔ 6ویں سپارے سورۃ مائدہ دے اندر اللہ پاک نے واقعہ بیان فرمایا حابیل تے قابیل والا، جس دے اندر او واقعہ حضرت آدم علیہ السلام دا ایک پتر سی، انہیں آکھیا بھی میں جیڑا ہے نکاح کرنا ہے اندے نال جیڑی میرے نال پیدا ہوئی اندے نال شادی کرنی۔ حضرت آدم علیہ السلام نے فرمایا نہیں اے تیری بہن ہے، میری شریعت انج جائز نہیں، اللہ دا انج حکم نہیں، تیرا نکاح جڑی دجے پیدا ہویا جوڑا اندے نال ہونا ہے، اندے نال نہیں ہونا۔ انہیں کیا میں اندے نال ہی کرنا ہے۔ انج کردیاں خیر حضرت آدم علیہ السلام سرکار حج تے چلے گئے، آپ حج مبارک چلے گئے، پچھوں جڑا وہ بیٹا سی آپ دا انہیں آپ دے وہ بیٹے حابیل علیہ السلام انہوں آکھیا بھی جیڑی پھر میری مشیرہ نال رشتہ کرے گا میں انہوں ہی نہیں رہن دینا۔ تو سارا واقعہ قرآن پاک اللہ پاک نے لکھیا۔ او حضرت آدم علیہ السلام حج مبارک تے چلے گئے، پچھوں آدم علیہ السلام دا بیٹا قابیل انہیں پھڑیا اپنے دوسرے پیدا ہونے والے بھائی نو جنگل جا کے قتل کر دیتا۔ پہلا قتل عورت دی وجہ تھی، فتنہ۔ اس عورت نے جدوں قتل ہو گیا ہون وہ آکھے بھی ہون کی بنے موڑیاں تے چک کے تے لگا پھرے، موڑیاں تے چکے آتا ٹرے پھرے، کدی ادھر ٹرے پھرے۔ وہ آکھے بھی ہون میں انہوں رکھاں کتے دفن کتے ہونا۔ اللہ پاک نے سارا نظام بنایا سی، قدرت سی تقدیر اللہ دی، بے انہوں میں کتے نپاں۔ رب سونے نے 2 کان بھیجے، 2 کان او قابیل دے سامنے لڑے دوویں آپس لڑ پے، لڑیاں ایک مر گیا کان، ایک کان نے دوجے کان نو مار دیتا، مار کے پھر جڑا کان زندہ سی انہیں مٹی نال ٹویا کڑیا، مٹی دا پہنچیا نال ٹویا کڑ کے تے وچ کان نو رکھ کے اتے مٹی پا دیتی قابیل دے سامنے۔ ایک قبر بنان دا وال سانو کان نے دسیا ہے، بولو نا خیر ہوئے۔ ہاں جی پہلے دن کان بڑا سیانا ہے، بندہ بھی پورا کانا کان ہے، اے بھائی بڑا سیانا ہے، یہ نیڑے نہیں لگن دیندہ کان۔ اج تک تسی کانو تے کونی نو دوانو ایڈے غیرت مند ہوندے نے بندیاں دے سامنے ملاپ نہیں کر دے۔ نار تے مادہ دو میں کٹھے نہیں ہوندے، کان تے کونی ہے گا ویکھون حرام ہے۔ اس جانور نے پہلے دن دسی سی بھی قبر کیویں بنانی، زندگی گزارنی اللہ دے حکم نال۔ سانو اگر اللہ سونے دا حکم آوے بھئی تسی کھوتی دا دودھ پی لو، ایسا پی لینا، دسو بھی پینا ہے کہ نہیں؟ اللہ حکم کرے بھی ہے توڑے واسے حلال ہے، ایسا پی جانا۔ رب حکم کر کیتا ہے بھی نہیں پینا سے نہیں پینا۔ اچھا کڈے آپ سیانے ہو گئے ہیں، ڈاکٹر آج سانو آکھے بھی تساں چول نہیں کھانے، ایسے انہیں بالکل نہیں کھانے۔ ڈاکٹر آکھے بھی چینی اساں حالی کہ حلال ہے، چول بھی حلال نے حرام۔ ڈاکٹر دے آکھن تے آپا حلال چھڑ دینے ہیں تے رب دے آکھن تے سود نہیں چھڑ دے۔ یار کیسی کھانی الٹ نہیں ہوئی پی، ان گلاں بھی آپا سننے ہیں سمجھنے بھی ہیں سارا کچھ، اس دے باوجود کیتی بھی انہیں۔ رب دے آکھن تے
डॉक्टर हकीम आखे भी तू दुध नहीं पीना, नहीं पीना, हलाल दुध नहीं पीना, आंदा जी नहीं पीना क्यों, मेरी जान नू नुकसान। तो रब ने फरमाया भी तुसा पर्दा करना, औरत नू पर्दे च रखा। हुण ये हुक्म नहीं मन्ने, कैसी जहालत आ गई। तां करके क्यामत जिवें जिवें करीब आनी उवें उवें इस्लाम खत्म हुंदा जाना। हजूर पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया जिवें जिवें क्यामत करीब आएगी उवें उवें इस्लाम घटदा जाना है। जिवें पहले सी ना, पहले इस्लाम पहले दिन उवें हो जाना। तुसी हुण वेख लो, गौर कर लो, मुकम्मल इस्लाम ते बंदा कोई लभो जिहड़ा पूरा इस्लाम ते चलदा है, कारोबार सारा कुछ यार मेरा इस्लाम के मुताबिक, वो तो कोई विरला बंदा लभना। लभ्या भी तो फिर भज लो सारा पाकिस्तान, फजले अहमद चिश्ती वर्गे को लभना है। और बंदा जड़ा पूरे इस्लाम ते आखे भी मैं आ कुरान के मुताबिक जिंदगी गुजार रहा, ये उन्होंने बजुर्गों च लभना है। साडे वर्गे जो बाबा जी बंदा को नहीं रह गया। इस्लाम उदों वधदा सी, इवें सरकार ने फरमाया जिवें जिवें क्यामत नेड़े आनी है उवें उवें इस्लाम घट जाना। कुरान होना है लेकिन रस्म के तौर पर होना है, इस्लाम होना है सिर्फ नां के तौर पर, नां दे मुसलमान। क्यों भाई साडा जज कलमा नहीं पढ़ता, जिहड़ा जज है सदर इमरान खान, वजीर आला वजीर आजम सारे कलमे वाले नहीं पढ़ते ना कलमा, मुसलमान कलमा सुनाते, दीनदार। हुण कलमा पढ़ाते कुड़ियां भी नहीं चाहते, दीन भी उन्होंने को है, दीनदार दावा भी उन्होंने दीन वाला है। वो खुदा दे बंदे हो, यही गल सी, दीन नहीं रहना, सिर्फ नां दे मुसलमान रह जाने ने। ये हुजूर ने फरमाया याती अलन्नास ज़मानुन ला यबका मिनल इस्लाम इल्ला इस्मुहु ला यबका मिनल कुरान इल्ला रस्मुहु। कुरान बाकी नहीं रहना, उदा नाम रह जाना है। इस्लाम बाकी नहीं रहना, कुरान बाकी नहीं रहना, रस्म रह जानी। इस्लाम नहीं रहना, सिर्फ उदा नाम रह जाना। अज ना तो है जज मुसलमान, वकील मुसलमान, सदर तो लैके थले तक वजीर आजम, वजीर आला, मशीर, वजीर, ये सारे फौज मुसलमान, पुलिस सारी मुसलमान है कि नहीं? सारे अपने आप में मुसलमान कहते हैं कि नहीं कहते? कहते हैं। फिर भी कहते हैं कि दीन लिया है। जदों जज भी मुसलमान है, सदर भी मुसलमान है, फौज का जनरल करनल सारे मुसलमान है, फिर दीन तो उन्होंने को है लिया की भाई? दीन तो उत्थे हैगा, सिर्फ उन्होंने आखो हुण चलाओ दीन, दीन तखत ते चलाओ, इनू दीन ते अगे है वे, चलाते क्यों नहीं? भी मुसलमान पूरे नहीं है ना दे ने, बोलो ना, मुसलमान ना दे ने की ने, ना दे मुसलमान ने। सरकार ने फरमाया सी सिर्फ इस्लाम का नाम रह जाएगा, इस्लाम नहीं रहेगा। हुण इन्हां कोल इस्लाम का नाम है कलमा, बाकी इस्लाम कोई नहीं। वो ना दे मुसलमान ने, जिवें अजकल बेलिया माहौल मुआशरा तेरे सामने, हुण फरमान होवे हुजूर दा, गलत किवें हो सकदा? सरकार ने फरमाया भी जिवें जिवें क्यामत नेड़े नेड़े आनी, हुण तुसीं वेखो जिवें जिवें क्यामत नेड़े नेड़े आ रही है, महफिलां मिलाद दियां वध रही। दसो बई, महफिलां जदों वधन ते बुराई घटदी है कि वधदी है? ते बुराई, महफिलां भी हो रही ने, बुराई भी वध रही है। नबी पाक सरकार जिथे एक खिताब फरमा आउंदे सन सरकार, ते उथे दीन दियां बारां ही बारां हो जांदियां सन हैं। जिथे हुजूर दा सहाबी जाके कदम रखदा सी, बारां ही बारां हो जांदियां सन। आ सारे जग ते वेखो, अज इत्थे तकरीर, अज उथे तकरीर, अज उथे तकरीर, अज इत्थे मौलवी, ते बुराई भी थब्बियां नाल वड़ी जांदी। पता चलिया भी जो हक इस मिंबर दा है सी, वो बयान करने वाले ने अदा नहीं किया।
انہیں بھی وہ ٹمپریلی جہا کام رکھا بھی میریاں 4 ویلاں بن جان تے پیسے بن جان، ایویں نظام اندے کول خود اسلام کوئی نہیں، جیڑا دعویٰ اسلام دا کردا ہے مولوی خود اندے کول اسلام کوئی نہیں، تے پھر انہیں اگے لوکاں نوں کی دسنا ہے؟ آ گل ہے دین میرے آقا فرمایا اللہ اکبر ختم ہو جائے گا، مسجداں جڑیاں نے عالی شان ہون گیاں پر ہدایت تو خالی ہون گیاں، مسجداں انہاں دیاں عالی شان ہدایت تو، مسجداں ساڑیاں ویکھو عالی شان رنگ روغن ٹوپاں کہ نہیں، مسجداں کڑیاں عالی شان نے، ہدایت دی گل کرو وچ متھے تے وجن کے تواڈے، صرف پردے دی گل کر دیو، سود دی گل کر دیو، گانے ساز فلماں کیبل دی گل کر دیو، وہ جڑے نمازی نے انہاں تواڈے متھے تے وجنا ہے۔ تو تے مسلمان ہے او آندا رہن دے، تو تینوں کنے آکھیا ایویں دیاں گلاں ساڈی مسجد تے آن کے کر؟ اے کی ہویا؟ اے ہے نا دے مسلمان، او جو سرکار نے فرمایا سی اسلام دا صرف نام رہ جائے گا، اسلام نہیں ہونا کول ہوئے گا۔ اے آکھن گے مسلمان جج مسلمان وکیل مسلمان، اگلے دن اسی ننکانے انٹرچینج تے نا عصر دی نماز پڑھن لگے، گڈی کھلاری، ایک بندہ جی او میرے سونا داڑھی رکھی انہیں ایڈی ساری، کپڑے پائے، اون دے نال بی بی اتری، انہیں وال انج دے تے سارے کپڑے جسم دا ننگا ہی سمجھو بریک انج لباس تان تے پایا تے او ہن نال اتریا داڑھی والا، ایڈی ایڈی داڑھی، وال ننگے نے، عورت نے اینک ایتھے رکھی ہے، وہ جی دکان تو بوتل لین لگے، اسی اتنے نماز پڑھ کے باہر نکلے آؤں، استاد جی آ کی بنیا پیا؟ میں کہ یار اے بندہ مسلمان ہے، میں کہ مسلمان نہیں ہے، اینو پوچھو سے یہودی ہونا، کیونکہ یہودی بھی داڑھی رکھ دینا نا۔ او میں نے تو چڑھیا غصہ، میں اودے کول سیدھا ہی لگا گیا، میں کہا پا یار تہاڈا مذہب کی ہے؟ وہ کہندا کی گل ہے مولوی؟ میں کہا جناب تہاڈا مذہب کی؟ ہوندا مسلمان۔ میں کہ آ نال جڑی یہ کون ہے؟ وہ کہتا جا جا چلا گا اپنا کام کر۔ میں کہ سرکار مسلمانہ دے مذہب ایویں جائز ہے؟ مسلمانہ دے مذہب تے تھی ننگی ایویں جائز نہیں، تیری بڈھی ہے یا تھی ہے یا تیری گرل فرینڈ ہے یا کون ہی سانو تو نہیں پتا۔ ہن انج تو آنا پہ میں مسلمان ہاں تے کیا ہے مذہب ساڈے اسلام وچ جائز ہے؟ ساڈے مذہب نو داغ لا رہے ہیں، ظالمہ شرم نہیں ہوندی؟ او کہندا جا مولوی پنڈو کتھوں اٹھ کے آ گئے تو؟ ہن تسی ویکھو صاف تانوں نظر آ رہا ہے، اکھاں نال ویکھ رہے ہو بھئی نا دے مسلمان اسی رہ گئے ہیں، صرف نا دے مسلمان رہ گئے ہیں، وگرنہ جس لئے مسلمان دے پتر دیاں تیاں پہنا جنج نال جاندیاں نے، میں نا بندے نو چھوڑی چ پانی نہیں لبدا، باقی نا دے مسلمان رہ گئے ہیں۔ تسی خود سمجھدار جے نا دے تے وڈیاں وڈیاں مولویاں دا یہ حال دے، تانوں کی آکھنا ہے؟ تساں تے سادہ لوگ مولویاں دا تے بیلیو بچنا ہو نہیں جے جنہیں اسلام نال رہنا ہے۔ میرے آقا فرمایا اسلام تھوڑا رہ جانا، تھوڑا تھوڑا تھوڑا، فرمایا میری امت بنی اسرائیل دی انج ریس کرے گی جویں جتی دا ایک پیر دوجے پیر دے برابر ہوندا ہے نا، ایک کنز العمال شریف دی حدیث ہے، جویں جتی دے برابر ہوندی ہے نا، دوسرا پولا بالکل ڈیزائن ہونا دا اکو جہا ہوندا ہے کہ نہیں؟ فرمایا جویں پولا پولے دے برابر ہوندا ہے ایویں میرا امتی بنی اسرائیل دے برابر ہو جائے گا، انج دی ریس کرے گا۔ کیا جو ویکھ لو ایویں ریسوں میں ہو رہی ہوندی ریس۔ سرکار نے فرمایا، انہیں دا مطلب یہ نہ سمجھا جے کہ سرکار نے فرمایا تے اسی کر رہے ہیں، پٹھی گل نہیں لینی۔ سرکار نے فرمایا کلمہ میرا پڑھن گے تے ریس ہونا دی کرن گے، او لوگ دین چو انج نکل جان گے جویں تیر کمان وچوں نکل جاندا، او نکلے ہوئے ہون گے دین چو۔ فرمایا سرکار نے کہ جمعے والے دن
آسمان تے تیر چھڑو گے تے واپس آن کے وجے گا مسیتے جمعے دا خطبہ جڑے پڑھ دے ہون گے وجے گا تے کافر دے سرے چ وجے گا. حدیث رسول پیش کر رہے ہیں. صبح لوگ مسلمان ہون گے مومن ہون گے شامی کافر ہو جان گے شامی مومن ہون گے سویرے کافر ہو جان گے. ایویں دے حالات بیلیو اسی اکھاں نال ہن ویکھ رہے ہیں. جڑے بندے اگے اسلام دی گل کرو تو داڑھی رکھیے کنجرا تو منا دے چلو پتہ تے لگے پتہ نہیں کیڑی بلا ہے کوئی سائیں ہے یا کون ہے کی پتہ لگے گئے تے تو ایویں کر کے نقشہ پیش کر رہے ہیں. او خدا تواڈے تے رحم کرے. میرے نبی پاک دا فرمان دا مطلب یہ نہیں سی کہ انج کر لیا جے. سرکار نے فرمایا انج ہو جانا ہے انج ہو جانا ہے تے تسی بچ کے رہا جے. بولو نا مطلب کی سی کہ جیڑے میرے ہون گے وہ بچ کے رہن گے زمانہ انج ہو جائے گا تسی بچ کے رہنے. عورتاں بے پرد ہو جان گیا ساز باجے گانے عام ہو جان گے. اج صبح ہی ہن ساڈا نائی آیا میرا گھر پنڈ انہاں نے حجامت بچیاں دی کرن لگا تے او بچیاں دا نانا بیٹھا سی. غیرت مسلمان دے اندر ہونی چاہیے یار بغیر غیرت تو بندہ نہیں بنتا. وہ نہ چھوٹا میرا بچہ 1 سال کو دی ہوندی عمر ہے تو اج کل رواج ہے بچیاں دی تھلے تھلے پیالہ کٹ کرا دینا تو اتنے وال ایویں سونے جے لگ دینے. وہ نانے نے نا بچے دے میں اندر سن مہمان آئے سن انہیں جی اتھوں کٹ کرا دیتی تھلے تھلے. نائی نو آکے مشین لا دے تھلے انہیں توڑ ساری مشین لائی تھی پاسے سارے تھے. وہ بچہ جلو اندر میرے کو نہ گیا میں آکھا ہویا کی کیتا جے انہیں آکھا جو نانے نے کیتا بچہ. میں واپس لیا میں آکھا نائی گل سن لے. آج تو بعد میرے بال دے ہوئے وال کٹے نا تے جو اشر تیرا میں کرنی ہوں کسے نہیں کرنا. آندا جی میں نے بابے نہ آکھے آج جی انہوں نے بھی کٹے آج جی انہوں نے بھی کٹے دینا کچھ نہیں ہوتا انہوں نے بال دے میں انہوں نے باؤ. میں آکھے بابا جی تسی پنڈ دے رہن والے تسی سادہ انہوں نے ویکھن ڈے ویکھو انہوں نے چوڑے نے ڈیزائن دیتا سی انہاں ویکھ کے پنڈ والے میں کر لے ڈیزائن انہیں بنایا میں بنا لینا انہیں بنایا میں بنا لینا. میں آکھیا ساڈے نبی نے سائیاں ورگا سواندہ کڈن دی اجازت نہیں دیتی. پتر ہوئے میرا تے ان دے سائیاں ورگے وال کٹے جان میں نو ہونے ٹینڈ کرنی ہے. وہ کہندا نہیں جی ایک بار کٹے گا اگلے پھر کر لیں گے. میں کہا نا میں سویرے مر گیا تے میں اگلے جان کی جواب دینا ہے. میں اتنے کی جواب دیاں گا میرے گھر وچ میرے پتر دے وال سائیاں ورگے کٹے گئے سن. دین دی کم از کم اینی غیرت ہوئے اپنے رسول دی غیرت ہوئے کہ جیڑا کم ساڑے رسول نو چنگا نہیں لگدا وہ سانو بھی چنگا نہ لگے. اویں پھر بال دی ٹینڈ کرا کے پھر میں نو سا آیا. میں کہا انجھے کٹے کیوں نہیں. میں نائی نو آکھے آج تو بعد تینو جیڑا ساڑے کار دا آکھے میرے کسے بچے دے وال تھلیوں بریک کر تو موٹے کر یہ سائیاں ورگے وال نے تو نہیں کرنا. تھلیوں بریک کرنے تو وڈے وڈے رکھنے کنہ دے وال کنہ طریقہ ہے. اج کسا نو آکھو ایویں کٹ ہوندو اور لوکی کی آکھن گے. میں کہا ٹھیک ہے اگلے جان جدو قیامت نو جاویں گا ادو آنکھی لوکو مینو جنت لے جاؤ. لوکی کی آکھن گے لوکو مینو بچا لو. اور لوکو جنہ دی خاطر کر رہے ہیں تو سارا عمل لوکاں دی خاطر کر رہے ہیں سارا کچھ. اور تھی کیوں نچانا پہ مہندی لوکی کی آکھن گا مہندی کیوں بنانا پہ لوکی کی آکھن گے. اے لوکی تینو جنت لے جان گے اگلے جان. اے جڑے لوکاں پیچھے کر رہے ہیں نا آپ لوکی آکھن گے جی لوکی آکھن گے. خدا دے بندیاں سارے نبیاں نالوں والا ساڈا رسول ہے. اس رسول دیاں ریساں جگ کرے سارا جگ رسول دیاں ریساں کرے تے تو چوڑے دی ریس کرے. او خدا دا خوف کر مسلمانہ اپنے حال تے رحم کر اپنے حال تے رحم کر وگرنہ اگلا جان بڑا اوکھا ہو جانا ہے. اگلے جان دے اندر بڑیاں اوکھیاں منزلاں پاریاں آ جانیاں نہیں. مسلمان ویرا ایتھے ایتھے اپنے آپ نو بچا کے رکھ وگرنہ بہت مشکل پیش آ جاوے. خیر اج انسان اللہ دے آکھن تے حرام نہیں چھڑ دا ڈاکٹر دے آکھن تے حلال چھڑ دا. حکیم آکھے بھی حلال چھڑ دے نہیں چھڑ دے. اینو ڈاکٹر آکھے نا ڈاکٹر آکھ دے بھی داڑھی رکھ لے
تے تیرا جگر میدا ٹھیک ہو جانا ہے. بولتے تھے سبحان اللہ. انہیں آخنا بسم اللہ ٹھیک ہے میں ہوں ہی رکھ لینا اج تو بعد ڈاکٹر پکی گل ہے آندا رپورٹ آئی ہے الٹرا ساؤنڈ تیری رپورٹ آ گئی ہے ایتھے وال تیرے آن گے تے تیرا جگر میدا صحیح ہو جانا ہے تیرا یرکان یرکون ٹی وی ٹو بھی ہٹ جانا. آندا میں اج ہی رکھ لینا وا ڈاکٹر صاحب میں کنے بچ جاواں. یا اینو حکومت والے آکھ دین بھی تیرا بجلی دا بل معاف کر دینے داڑھی رکھ لے. صحیح فیصلہ دلوں کریا جے قسم خدا دی. ساڈا پیار کیڑے پاسے جانا ہے رہیچنی ہے کہ نہیں رہیچنی. جیڑے آندر نا اڑی کھلوتی ہے اینا بھی ادو آکھنا چل یار کو جڑا 500,000 بچتا ہے 2,000 جڑا 7,000 بل ہوتا ہے بچ جائے گا. انہیں نہ بھی رکھی تے بڈی نے ڈانگ پھڑ کے رکھا دینی اتریا رکھ مار لے گا تینوں پیڑ پیندی یہ بل کو بچ جائے گا. ایویں ہونا ہے کہ نہیں گھر چ فساد پی جانے کہ نہیں. سرکار جویں اے رکھن تے فساد پینے نے ایویں منان تے یہودی نے فساد پائے سن. انہاں کہ تنہا دیاں گے نبی دا راہ چھڈو اینج کران گے اے کام کران گے چھڈ دیو طریقہ اے کام چھڈو اسی تانوں اینا کچھ دیاں گے اسی اینج دیاں گے. صرف انہیں ایک دروازہ لگایا. کافر نے نہیں آکھیا داڑیاں بناؤ انہیں نہیں آکھیا نماز چھڈو انہیں نہیں آکھیا سود کھاؤ انہیں نہیں آکھیا جج بنو وکیل بنو جھوٹ مارو تھانے دار بنو. انہیں صرف آکھیا سکول پڑھو. اے دروازہ لنگ دو جیڑا اے دروازہ لنگ جائے گا ہر شے قبول کر جائے گا. سکول والا دروازہ جیڑا لنگ گیا انہیں بینک نو بھی قبول کر جانا ہے سود نو بھی رشوت نو بھی حرام نو بھی حلال نو ہر شے نو انہیں قبول کرنا ہے. وہ دروازہ سکول والا لگایا انہیں کسی نو آن کے باہ تو پھڑ کے آکھیا بھی آپ بینک چ لگ. انہوں پتہ بھی سکول پڑھ گیا تو انہیں آپ ہی آکھنا ہوں میں لگا وچ کیونکہ اتھے ذہن بنا دیندے نے. اے بیٹا تم کیا بنو گے؟ میں بینک آفیسر بنوں گا. کون کے؟ میں پائلٹ بنوں گا. کڑیاں بیٹا تم کیا بنو گی؟ میں ڈاکٹر بنوں گی. کڑیاں نو پوچھتے بیٹا تم کیا بنو گی؟ میں ڈاکٹر بنوں گی. مردوں کی پیشاب کی نالی میں نالی ڈالوں گی. ہسپتال منڈیا بندیاں دی پیشاب والی نالی کون پاندی ہے؟ اب بول اس واسطے پڑھائی تھی بھی بندیاں دی پیشاب والی نالی نو ہاتھ لا کے نالی پاوے کہ بندے مر گئے نے. حالی بھی سمجھ نہیں آ رہی. دروازہ صرف سکول والا لگانا سی انہیں. جیڑا سکول والا دروازہ لنگے گا یہودی دے سارے نظام نو قبول کر لے گا. او تھانے داری نو جج نو اینو عیب نہیں سمجھے گا. ووٹاں نو الیکشن نو سب کچھ نو کہے گا سب ٹھیک ہے سب کچھ ٹھیک ہے. ایک دروازہ سکول والا سی. ایتھے انہیں زور دیتا ہے علم پڑھو علم پڑھو علم پڑھو. کچھ بھی نہ کرو صرف تسی علم پڑھو. انہوں پتہ ہے بھی جیڑا پڑھ جائے گا اساں ویچیوں دا ذہن بنانا ہے. ماسٹر نے سکول وچ کہ بیٹا تم کیا بنو گے؟ ہاں جی کدی ساڈے وڈے پوچھتے سن پتر ہے کی بنے گا؟ وہ آندا ہے میں محمد بن قاسم بنا گا. ہائے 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 الٹ کر دیتا ہی کافر نے قسم خدا دی. اور تیری نسل نے پلٹ دیتا ہی. ساڈے مدرس شاہ عبدالحق محدث دہلوی ورگے پوچھتے سن اے بیٹا کیا بننا چاہتے ہو؟ دین کاندے واسطے پڑھنا ہے؟ ٹھڈ واسطے؟ جیڑا آندا سی نا ظہور میں دین اس واسطے پڑھنا ہے کہ مینوں مسیت لب جائے. آپ ایک چھتر مارتے سن فرمایا دفع ہو جا تینوں میں دین نہیں پڑھانا. اور جیڑا مولویہ شیخ عبدالحق محدث دہلوی کول پڑھنا ہوندا سی آپ نے پوچھنا پڑھنا آیا کاندے واسطے پڑھنا علم دین دا. جیڑا آندا سی حضور میں کدے مسیتے لگ جاں گا آپ نے اپنے شاگرداں نوں آکھنے نوں پاؤ لمے تو مینوں ایویں دا سمجھے چل دفع ہو جا کنجرا تینوں میں دین نہیں پڑھا سکدا. تو دین اس واسطے پڑھنا ہے مینوں مسیت لب جائے گی. جیڑا مولوی اج ویکھو انہوں پوچھو دین کیوں پڑھ رہے ہیں؟ مسیت لب جائے گی. اب ڈب مرے مسیت واسطے نہ پڑھ اپنا دین فرض سمجھ کے پڑھ کہ ساڈا دین ہے اسا پڑھنا ہے اگے دی خدمت کران گے اسی ان دی خدمت اگے کران گے. محمد بن قاسم بن ٹیپو سلطان بن او پوچھدے سن پتر
دین پڑھ کے دین دا سبق پڑھ کے کی بننا ہے؟ آندا حضور میں مجاہد بننا ہے۔ میری ماں میں جدوں گھر جانا تو ٹیپو سلطان دا نام لیندی، میں ٹیپو سلطان بنا گا۔ حضور میں محمود غزنوی بننا ہے، تے بندے بھی سن، بندے بھی سن۔ جدوں گھر جانا میرا بیٹا محمود غزنوی دے پیچھے چلے گا۔ پتر محمود غزنوی دی تلوار کیویں دی سی؟ اما جی مینوں اج ابو جو نو آکھو نا مینوں تلوار لے کے دے، گھر رکھنی ویکھنا۔ ہن بیٹا تمہارے بال کیسے ہونے چاہیے؟ ماما میرے بال اجے دیوگن جیسے ہونے چاہیے۔ دسو بھائی انڈیا دے کنجر ورگے وال منڈے دے ہوندے نے؟ آندے ماما میں تو شاہ رخ خان بنوں گا، شاہ رخ خان۔ میں کیا واہ اسلام دا نام رہ گئی، اسلام کو نہیں رہ گیا۔ شاہ رخ خان بننا پسند کر دیں، سلمان خان بننا پسند کر دیں۔ اگلے دن جی چنگ پیر دی لڑائی ہو گئی، او میرے نال او تے اٹھیا جی، میں آگے شاید تانوں گل سنائی دی کہ نہیں، چنگ میرے خیال 18 تاریخ والے دن جلسہ ہویا میرا، او اٹھ بیٹھا۔ میں گل کی تھی، میں کہا جی ایویں پردے دی گل کر، تانوں پتہ ہر تقریر تے میں پردے دی گل کردا ہوں نا، تے او جاہل جڑے بندے نا جاہل، او کہندے نا جی ہر تقریر وچ یہی گل کردا ہے۔ میں کہ تینوں کی پتہ ہے دی کنی لوڑ ہے تے کنے بندے سن کے مسلمان ہوئے نے؟ جاہلا تینوں اس گل دا کی پتہ ہے؟ انہاں اسی اور کوئی واقعہ گل نہیں پڑھ سکدے؟ پڑھ سکدے کی خیال ہے؟ یرلو مولوی پڑھ سکدے نہیں پڑھ سکدے؟ ساڈا ضمیر گوارا نہیں کردا کہ جڑی قوم نوں جس چیز دی ضرورت اسی اور کچھ شے دے دی ہوندی۔ میں آکھیا اوئے، میں کیا حضور پردے دی گل کی تو آندا جی تسی کو اور بھی گل کرو، کوئی میلاد شریف دی گل کرو، تسی بار بار یہی کیتی جاندے۔ میں کہا حضور غصہ نہ کرے جی تواڈے گھر پردہ ہے؟ آندا جی الحمدللہ ہے کیوں نہیں، دو کوٹھے ساڈیاں کنधाں نے چار چفیرے۔ میں کہا جی مہربانی شکریہ، اللہ تواڈا پردہ قائم رکھے۔ اے دسو تساں کار کیبل یا ٹی وی رکھے؟ آندا انہاں ساریاں رکھے، انہاں ساریاں اے جڑے اگے بیٹھے۔ میں کہا جی میں حضور تانوں پوچھیا، ناراض نہ ہو جے، سید دی ذات غصہ بھی نہ کرے جے، انہاں ساریاں ہے رکھے۔ میں کہا حضور آپ فرماؤ بھی تساں ہے میں بھی رکھے، انہاں بھی رکھے، میں بھی رکھے، سارے گھر کرے تیرے گھر نہیں ہے گا؟ میں کہا نہیں۔ آندا اچھا تو ٹی وی نہیں رکھیا؟ میں کہا نہیں رکھے۔ مدنی چینل تے ویندا ہوے گا نا؟ میں کہا نہیں ویندا، میں لعنت پانا ہے دے دے۔ آندا پھر تو کئی کسے پنڈ وچ اٹھ کے آیا، تینوں پتہ ہی نہیں ہے گا کسے گل دا تینوں۔ میں کہا حضور میری ایک گل تے سنا ہے کہ میں کہا جی تواڈے کار پردہ ہے نہ ہے؟ پردہ ہے۔ میں کہا ٹی وی کیبل رکھی ہے؟ رکھی۔ میں کہا بھی غیر بندہ تواڈا مرید تواڈے گھر جا سکدا؟ کہندا نہیں جا سکتا۔ میں کہا سوچ لو بیبیاں کول غیر بندہ، انہاں کہا نہیں جا سکتا۔ میں کیا ناراض نہ ہویا جے، سنی دیول تواڈا کی لگدا ہے؟ انی گل کیتی تے پیر تے لگ اگ گئی۔ آندا تو وڈا مولوی، اٹھو ایہو جی تقریر ہوندی ہے، اٹھ جاؤ ایتھوں، بندے نہ اٹھ جاؤ۔ اب میں کہا حضور سنی دیول تواڈا کی لگدا ہے بھی مرید تے تواڈے گھر نہیں جا سکدا؟ بھئی انڈیا دا کنجر تواڈے گھر ہے کی لگدا تواڈا؟ وہ تے بیلیا جواب کوئی نہ دیتا، اٹھیا مرید ہوندے انی کوئی ٹولی ایک بیٹھی جو اٹھ بیٹھے، ہائے اٹھ جاؤ بندے ہو اٹھ جاؤ۔ انہاں کہ کیوں اٹھی اسی؟ میں کہ جندے غیرت دے پردے ساڑ گئے نے اٹھ جاؤ۔ جان کے میں پیچھو آکھیا ہون او اٹھ دے گئے سن، او جوں بھئی انہاں نے گل کیتی چکی۔ آندا ہے کوئی باہر جا کے گیٹ اگے رولا تقریر بند کراؤ جی، اے کوئی گل کرن والی؟ بیبیاں بھੈਣਾں سن رہیاں نے، بیبیاں نال سن رہی نے، یہ کئی سنی دیول دا نام لئی جا رہا ہے، سنی دیول تہاڈا کی لگدا کوئی گل کرن والی یار؟ میں آکھیا میں نام لیا تے تینوں غصہ چڑھ گیا، جدوں تیرے گھر آوندا ادوں غصہ نہیں چڑھدا۔ میں نام لیا میرے تے غصہ کر گیا یار خدا دے بندیا۔ میں تے صرف میں کہ یار تسی فیصلہ کرو، اگر پرے چ بیندے جے تے فیصلہ کرو۔ میں کہ میں نام لیا تانوں کہ چیچی چڑھ گئی، پیر صاحب نو غصہ چڑھ گیا، مریداں نو چڑھ گیا ہے آہو۔ تے میں کہ جدوں گھر آوندا ہے میں دعا منگنا انشاءاللہ تانوں ادوں چڑھ جائے۔ جدوں سنی دیول گھر آوے میں تے پھر یہی دعا منگاں گا انشاءاللہ ادوں چیچی چڑھے کہ نہیں؟
میں کچیچی چڑھتی مولوی نے نہ کیوں لیا کچیچی چڑھ گئی میں آخیا بھی ادو تمہیں کچیچی چڑھ جائے کوئی شے مار کے انہوں مارو دے سر چ کوئی شے اور میں کہا تو ساڈے پنڈ دا مراسی چنگا ابھی نکے نکے 5-6 سال دے سو تو نواں ٹی وی ساڈے پنڈ آیا وہ مراسی دی شدہ فوت ہو گیا اللہ تعالیٰ انہوں جنت نصیب کرے پرانے بزرگ لوگ چنگے ہوندے سن اچھے لوگ سن او جی وچ نا فلم دے ایک منڈے نے باں تو پھڑیا کڑی نو تے او بھجائی لے جاوے تے کڑی چیکاں مارے جویں ماحول بندا ہے وچ تاں کرے او بھج وگے نا کڑی نو لے کے بھجا جاوے تے اونے او بیٹھا سی تے اونے پھڑ ڈانگ لئی او آندا میں جا قدرو تہاڈے سامنے کڑی نہیں تہاڈے سامنے کڑی نہیں جاتا پھڑو بھج وگا پچھلے پاسے ٹی وی دے بھی کڑی لے کے لگا جاتا پچھلے پاسے او میں کیا ادو سانو بھی سمجھ نہیں اسی کہا بابا پاگل ہے بابا اسی نہیں یاد ہاں بابا اللہ بابا تیرے پتہ نہیں ہے فلم ہے بابا ہل گیا یعنی کہ اندے ذہن نے اے فوٹو کھچ لی سی بھی کڑی لے جاتا ہے صحیح خیال دے مطابق بھی کڑی لے جاتا ہے تصویر بھی انہیں پیش کی تھی تے جدو بابے دا نقشہ کھچ گیا تو کسے کڑی دے ذہن نے نقشہ نہیں کھچنا یار تیاں پہنا جدو کنجر کوئی کنجری دوویں آپس ملن ایک دوسرے دا منہ چومن پہ تے تیاں پہنا کوئی نقشہ لینا ہے کہ نہیں ویسے بندے سیانے نال میری گل ہے اوہو جے پیر ورگے نال نہیں جڑا غصہ ہی کر گیا سی اوہ تے بندے نال میرا کلام نہیں جے گا اگر کوئی ناراض ہو جاوے تو پھر میں انہوں کی آکھ سکنا ہے اساں بیلیاں گل نہیں کرنی اساں تے گل کرنے اساں کدی کسے نال لڑے نہیں نہ ساڈے بزرگاں سانوں لڑن دا حکم دیتا ہے او ساڈے میرے استاداں نوں بندے آندے نے چشتی دی گل ہی جڑی ہے گولی نالوں وڈی ہوندی ایسے نال سانوں گولی مار لوے تے تھوڑی پیڑ ہونی جڑی گل کردا ہے نا گل دا زخم کھلوتا رہندا ہے ایک شیر سی اور بندے دا دوست بن گیا بندے نال دی دوستی ہو گئی یاری لگ گئی دوستی یاری لگی وہ آندا بھی میں جنگل جاوے کرے شیروں دے کول بوے چڑھ گلاں باتاں بیٹھیاں پیار پور کرن آ جاوے کرے ایک دن بندہ آندا یار میرے گھر بھی تو آ یاری جو وہ آندا ہے چلیا یاری میری تیرے نال ہے تیرے گھر دے مینوں پسند نہیں کرنا تے تو آپے ایتھے آن کے مینوں مل لیا کر او کہندا نہیں نہیں یار آ ایک دن میرے وہ تکے نال لے گیا یار سی کر لے گیا جدو بوئے چو اندر واڑیا تے بڈی تے انہوں او دی بڈی نے آکھیا ہوئے اترے آئے کنوں لے آیا میں نے بندے پاٹ دینے نے مار دینے نہیں اے تے درندہ ہے تے تو انہوں کتھے انہوں نے کہا میرا دوست ہے انہوں نے کہا نہیں نہیں یہ دوست نہیں ہے کہا یہ تے بندے مار دے گا انہوں نے کہا بس راضی ہے انہیں کچھ کرانی سی اپنے یار نہ اور نکلا انہوں نے کہا کوڑا پھڑ کے لیا اپنے اندروں انہوں نے کہا کی کرو کوڑا پھڑ لیا انہوں نے کہا میرے سرچ مار اپنے بیلی نو آندا کوڑا میرے سرچ مار انہوں نے کہا میں نہیں مار انہوں نے کہا مار نہیں تو میں تینوں مار دینے شیر نے کہا کوڑا مار میں سدھا مارنے نے تو تینوں ٹھوک دینا انہوں نے کہا میں ہن مریا انہیں کوڑا مارا شیر نو پھٹ ہو گیا زخم ہو گیا شیر چلا گیا آندا اج تو بعد مینوں ملن نہ آویں ٹر گیا شیر سال کو لنگیا تے ایک دن شیر جنگل چ بندہ جاوے پہ تو انہیں لب لیا انہیں کہا آجا بھی بلیا ارا یارا ارا تو میرا یار سیں بہا لیا انہیں کہا ویکھ جتے پہاڑا مارا سی پھاٹے گئے نہ کہا نہیں کوئی نہیں ہے گا نہ کہا مل گیا زخم کھل گیا شیر آندہ تیری بڈی دی گل لالی نہیں کھلی زخم میرا کھل گئی تیری بڈی نے جیڑا میں نو میڑا مارا سی نا تانا او حالی یاد ہے چلیا او کوئی گولی مارے ڈانگ مارے او گل بھول جاندی چشتی دی گل نہیں بھول دی چلیا الحمدللہ گل ہی ایویں ہوندی ہے کہ بھول دی نہیں بھول دی تسی خود غور کر لیا تے کدی جڑا بندہ سیانا سنا ہوئے جدی کدی شاہ رخ خان گھر آوے ویکھ لیا جے غور کر لیا جے تواڈے ذہن وچ میں فوراً آ جانا یار چشتی صاحب آندے دا او آیا پے او سامنے آ گیا بڑا یار بدتمیز واقعی چشتی جویں آندا سی اوویں کیتی جا رہا ہے وہ کڑی نو پھڑے گا جفے پائے گا ملے گا منہ کو چومے گا ساڈیاں بھੈਣਾں ماواں ویکھن گیاں پیر دی بڈھی ویکھے گی پیر دی ماں ویکھے گی مولوی دی دھی ویکھے گی
ਜਿਹੜੇ ਮੌਲਵੀ ਦੇ ਘਰ ਐਵੇਂ ਦਾ ਨਿਜ਼ਾਮ ਹੋਣਾ ਚੱਲਿਆ ਉਹਨੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਦੀਨ ਦੀ ਗੈਰਤ ਨਹੀਂ ਕਰ ਸਕਦਾ। ਜਿਹਨੂੰ ਆਪਣੇ ਘਰ ਦੀ ਗੈਰਤ ਨਹੀਂ ਉਹਨੇ ਨਬੀ ਦੀ ਗੈਰਤ ਕਿੱਥੇ ਕਰਨੀ। ਇਹ ਤੇ ਉਧਰ ਗੈਰ ਹੁਣ ਵੇ ਅੱਲਾਹ ਪਾਕ ਨੇ ਆਪਣੇ ਰਸੂਲ ਨੂੰ ਸਾਰਿਆਂ ਰਸੂਲਾਂ ਤੋਂ ਅਫਜ਼ਲ ਪੈਦਾ ਫਰਮਾਇਆ। میں گل کر رہا سا سونے رسول اللہ نو رب نے افضل بنایا، سارے جہان تو اعلیٰ بنایا، تے وحدہ لا شریک مولا نے فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض۔ رب فرماندا ہے اے رسول نے انہاں نو اساں ایک دوجے دے اوتے فضیلت دتی ہے، اے رسولاں نو اساں ایک دوجے دے اوتے فضیلت دینے ہاں، بعدیاں نو بعداں تے فضیلت دینے ہاں۔ منہم من کلم اللہ ورفع بعضهم، کسے نو اللہ تعالیٰ نے کسے نال کلام فرمایا ہے، اے رسول جڑے نے انہاں نو کسے نہ بعد فضیلت دے دینے ہیں۔ کوئی ایسے رسول نے جنہ نال اللہ نے کلام فرمایا ہے وَآتَيْنَا عِيسَى ابْنَ مَرْيَمَ الْبَيِّنَاتِ، اللہ فرماندا ہے ایسے رسولانو او حضرت عیسیٰ علیہ السلام جڑے نے انہاں نو اساں کھلیاں نشانیاں نے اللہ دیاں۔ عیسیٰ علیہ السلام بغیر باپ دے جو پیدا ہوئے نہیں، کھلیاں نشانیاں وعدہ لا شریک مولا سونا فرماندا ہے کسے رسول نو اساں کسے رسول تو فضیلت دینے ہاں، ایک رسول نو دوجے تو فضیلت دینے ہاں، تے بعدیاں نال اسیں کلام کرنے ہاں۔ اللہ کسے نو اپنا کلام کر کے انہوں شرف دیندا ہے، عزت بخشدا ہے۔ کسے نال رب کلام کیتا وے، کسے نو رب نے ساریاں نالوں فضیلتاں دتیاں نے۔ او فضیلتاں جنہاں نو دتیاں نے انہاں وچوں تیرا میرا رسول سارے نبیاں نالو آلہ، سارے رسولہ نالو آلہ، اللہ دا رسول آیا ہے، رب دا رسول جڑے جہان تے آیا ہے۔ مکے تے مدینے دے اندر جتھے میرے آقا دا قدم مبارک لگے آوے او تھاواں ساریاں تھاواں نالو آلہ بن گئیاں نے، سارے جہان نالو تھاواں آلہ نے۔ اے مشرق والا، مغرب والا، شمال والا، جنوب والا، ہر بندہ دے کاش میں اس تھاں تے جاواں جتھے آمنہ دے لال دے قدم مبارک لگے نے۔ او میرے نبی سونے دے قدم مبارک لگے نے، انہاں تھاواں دیاں زیارتاں کراں۔ لا الہ پڑھن والے آویخت سیار اے سیدہ حلیمہ پاک اما آمنہ دے لال، اے میرے نبی پاک سرکار جدوں سیدہ حلیمہ پاک دے گھر برکتاں دین گئے نے، زمانہ سارا جاندا اے حضرت حارث رضی اللہ تعالیٰ عنہ سرکار اما حلیمہ پاک دے شوہری اور جیڑی سواری تے میرے آقا تشریف لے کے گئے سن، حضرت حارث اس سواری دا دودھ چون گئے نے۔ میرے نبی دیاں برکتاں ویکھ، جتھے سرکار دے قدم لگ جان اوتھے برکتاں ہی برکتاں آ جاندیاں نہیں۔ حضرت حارث دودھ چون گئے نے، نکا جا برتن لے گئے، چھوٹا جا پانڈا لے کے جا کے آنے نہیں، پر برتن نال جدو دودھ چویا ویکھیا دودھ چوندے گئے، برتن بھریا گیا، آواز دیتی اور برتن لے آؤ، چو چو کے گھر دے سارے پانڈے بھرے گئے، دودھ اوہی سواری اوہی، دودھ بھی تھان بھی اوہی۔ ادھر ویکھ اما حلیمہ پاک نو آن کے آپ دے شوہر فرماون لگے اللہ دی بندی کو سمجھ نہیں آئی، میں تے چھوٹا جا برتن لے کے گیا سا، تے حالے بھی دودھ مکیا نہیں، حالے وچ چھڈ کے آ گیا ماں۔ وجہ کی اما حلیمہ فرما دیاں نے اے وجہ جانور دے چارے دے نہیں، اے وجہ ہے جڑا اللہ دا حبیب آیا ہے، اے پیارا بچہ جڑا ساڑے گھر آیا وے، اس بچے دیاں برکتاں نے، تیرے میرے سونے رسول دیاں برکتاں انیاں ہویاں نے۔ اما حلیمہ پاک دے گھر دے اندر نہ آپ دے ہمسایاں گھر نو برکتاں دین والے اللہ دے رسول سن، اس روئے زمین تے برکتاں رب دے حبیب نال آئیاں نے۔
تے ساریاں تو پہلا آپ ماڑیاں دے گھراں وچ برکتاں دیندے سن ماڑیاں دے گھراں وچ سرکار جاندے سن تگڑیاں نو آپ کدی نہیں سن بلاندے جڑے تگڑے لوگ ہوندے سن نا وڈے وڈے چودھری انہاں نو سرکار نہیں سن بلاندے نا گل ہی کوئی نہیں تاں کر کے تسی جیڑا بھی ولی ویکھو گے شیر ربانی تو لے کے اتے تک جیڑا بھی انہوں کو چودھری آیا چودھری نو انہوں نے نیویں تھاں تے بایا جتھے بھی تاریخ پڑھ کے ویکھ لو جتھے بھی ولی ہوئے نے انہاں چودھریاں نال یاریاں نہیں لائیاں جڑے ولی دی یاریاں نے غریباں نال نے ماڑیاں نال کیونکہ ساڈا رسول بھی ماڑیاں نال پیار کردا سی اما حلیمہ فرماندیاں نے بھی ساڈے گھر جدوں اساں کرے اندر کمرے وچ جانا نا کمرے وچ کوئی شے لین اندروں تے سرکار نو نال لئی جانا بھئی اندر نیرا ہونا شے لبدی کونی سی سرکار نو لے جانا اندر چانن ہونا شے پھڑ کے لے آنا چودویں دا چان کدی ویکھی جویں چان دی چودویں رات نو چانن ہوندا ہے نا حضور دے صحابہ آندے نے سرکار دا چہرہ ادو بھی زیادہ روشن سی حضور پاک دا چہرہ مبارک ادو بھی زیادہ روشن ہوندا سی عاشق جڑے ہوندے سن ویکھ نہیں سن سکدے ویکھ نہیں سن سکتے اکھ بھر کے کدی کسے ویکھے ہی نہیں ویندے سن اوویں تھلے نگاہ ہو جاندیاں سن حضور دا چہرے مبارک لے جڑا ویندا سی نا فوراً نگاہ تھلے ہو جاندی سی فوراً تھلے ہو جاندی سی تاں کر کے حضور پاک سرکار دے چہرے مبارک لو ویکھ دے او ابو سرکار دو جہاں صلی اللہ علیہ وسلم دی برکتاں انیاں ہوئیاں نے جتھے آپ تشریف رکھ دے سن نا آپ دے گھر دے اندر انیاں او اما جی فرماندیاں نے بھی جتھے جدو باہر جانا سرکار نے بکریاں لین کے چلے جانا نال آپ دی حضور پاک دی رضائی بھین سن اما شیمہ رضی اللہ تعالی عنہ انہوں نے نال جانا یا بھائی آپ دے نال جانے تے وہ جڑی جتھے جتھے سرکار نے قدم رکھنا نا پوئیں تے آپ نے قدم چکنا تھلیوں کھا ہوگا بہن ہرا کھا ہوگا وہ بکریاں کھا کے راج جانا وہ لوکاں پوچھنا بھی اما حلیمہ بھی تیریاں بکریاں موٹیاں دن بدن ہوندیاں جاندیاں اوتھے ہی ساڈیاں چردیاں نے اوتھے ہی تیریاں چردیاں نے وجہ کی آپ نے فرمایا بکریاں تہاڈیاں بھی اوتھے ہی چردیاں نے تے میریاں بھی اوتھے ہی چردیاں نے تہاڈے چران والا ہو رہے میریاں چران والا ہو رہے تہاڈیاں بکریاں اور چراندا ہے جڑا میریاں بکریاں چراندا ہے اما پاک حلیمہ نو جدوں پتہ لگیا نا او آپ دی صاحبزادی اما جی شیمہ آن کے عرض کر دیا نے ماں جی آج جیسا ایک نواں کم ویکھے کی اے جدو ساڑا ویر جاندہ ہے نا جدر جدر جاندہ سی اتے ایک بدل سایہ کیتا سی توپ تو ایک بدل اتے رہندہ سی او پرانیاں بیبیاں سن آخر دائیاں سن وڈیریاں او سمجھ گئیاں بھئی یہ تے اللہ دا کوئی رسول ہے اللہ دا نبی ہے یہ بہت اعلیٰ بچہ ہے لہذا آپ نے فرمانا اے محمد تساں ہن نہیں باہر جانا تساں باہر نہ جایا کرو میرا دل نہیں لگتا بہانے بنا کے آپ نے باہر نہ جان دینا جے جانا تے مگر مگر لگیا پھرنا یعنی کہ آپ سرکار نو ایویں کر کے اما حلیمہ نے پھر آپ نو ایک دفعہ چھاڑنا ہیاں پھر دل کیتا دل نہ لگیا آمنہ پاک نو جا کے آکھیا بھی پھر میں نو دے دے اور اونا ماما دے بھی جگرے سن یار حضور پاک شہر چ پیدا ہوئے کتھے تے آپ دی پرورش پنڈے چوئی کتھے پنڈ دی آب و ہوا ہوندی ہے ٹھیک کی ہوندی ہے آب و ہوا بار کھلی فضا ہواواں لنگ دیاں تازیاں ٹھیک ہوندیاں نے جیڑے بندے نے پوچھا خیر ہی آیا قلعہ کیوں ویچی ہیں شہر جاؤں اور خیر ہی آندا تو نان چھولے لب جاندے نے چھتی پکانے نہیں پیندے میں کہا چلیا اوے ایتھوں دی چٹنی تے اوتھوں دے نان چھولے اوے چٹنی وارے چ صحیح پر ایتھوں دی آب و ہوا جڑی او تینوں شہر نہیں لبنی او تے گٹراں دی بو ہی لبنی آ اوے ایتھوں دی آب و ہوا ویکھ پنڈ دے اندر حضور پاک نے پلے آپ اوتھے 6 سالاں دے آپ ہوئے پھر اما جی واپس چھڑ کے گئیاں اور ساری جنہ چر آپ سرکار اما حلیمہ دا دودھ مبارک پیندے سن نا اکو پاسوں پیتا ہے اکو پاسوں دوسرا پاسا نہیں پیتا انصاف وے آپ دے دوسرے ہی پائی ہے سن
دوسرے بھائی سن انہاں نو آپ نے فرمایا نہیں ایک حصہ اور زور بھی لانا نا اما جی فرماندی سن میں دوجے پاسے دودھ تے پانا پینا ہی نہیں آپ میں اس بے ایمان نو پوچھنا جاؤ بے ایمانو خنزیرو اور تسی آندے جے نبی نو پتہ ہی کونی سی 40 سالاں بعد پتہ لگا 40 سالاں بعد نبی ہویا اور جاؤ انشاءاللہ تسی نہ ہی جمدے ہوتے چنگا سی تواڈے پر کیویں نہ جمدے آ فتنے کنے پانے سن شیطان دے راہ تے کنے جمنا سی اے ظالمو تسی کہہ رہے جے کہ اللہ دے رسول نو پتہ نہیں ہے گا قسم خدا دی میرا تیرا سونا نبی تے بچپنے چ جاندا سی کہ میں انصاف تو کم لینا ہے دودھ ایک پاسے پینا ہے اچھا لیا نبی دی شان تے سبحان اللہ میرا پیر غوث پاک دنیا تے تشریف لے کے آئے کہ اماں جی کول راتی آئے لوکی ماں جی یہ دسو راتی چن چڑھ گیا رودیاں دا کہ نہیں چڑھیا بولو نا 11ویں شریف بھی آ رہی ہے وڈی 11ویں انشاءاللہ اگلے جمعے تے غوث پاک دی شان سنانی تو ماں دیے اماں غوث پاک دی اماں جی نو بیبیاں پوچھ گیا نے اماں جی اے رودیاں دا چار آپ دا کار دین آلا سی نا دین دی گل پوچھن آ جاندے سن لوگ ادھر اماں جی او بدل بنے سن تے چند دا پتہ نہیں لگیا اساں سویرے سویرے انج روٹیاں تے کھا لیاں نے ہن پکا پتہ کونی بھی چند چڑھیا ہے کہ نہیں چڑھیا جے چڑھ گیا تے رمضان دا جے نہ چڑھیا تے اسلامی نفلی اسی راکھتے لے آئے ہون دسو جی اماں جی نے فرمایا روزے پورے کر لو چند چڑھ گیا روزہ پورا کرے جی اماں جی کیویں بدل سی تانوں کیویں دسے اے چان تانوں کیویں دس پے آپ نے فرمایا مینوں دسیا تے نہیں پر میرے چان نے سرگی تو پہلے دا دودھ پیتا ہے ہن دن دے 12 بج گئے نے میں دودھ دے منہ تے کرنیاں لانیاں تے دودھ نہیں پیندا بولنا خیر ہوئے عبد القادر غوث پاک جیلانی پیراں دا پیر ہاں 11ویں والا پیر جڑا بھابیاں نو لڑ جاندا ہے پیر پیر ہاں جی او پیر 11ویں والا ایڈا اللہ دا ولی وے دودھ نہیں پیتا روزیاں دا چن چڑھے دودھ نہیں پیتا ماں جی فرمایا چن چڑھ گیا روزہ پورا کرو کیوں میرے آج عبد القادر نے دودھ صبح دا نہیں پیتا سرگی والے پیتا سی ادو بعد نہیں پیتا سارا دن لنگ گئے دودھ ہی نہیں پیندا پیا جو ہی افطاری دا وقت ہوئے دودھ تے پایا تے عبد القادر دودھ پین لگ پیا اور بیلیا اوے او سن حضور دی شان تے سبحان اللہ تھے آپ دے غلامہ دی شان ہے بھئی ایمی خواجہ نور محمد معاروی سرکار اللہ دے ولی چشتیاں دا 6واں پیر خواجہ نور محمد معاروی سرکار کھرل برادری کھرلان دا بال سی ہاں جی ایمیں برادریاں برودریاں پیچھے نہ پجے جے او نہ ذاتہ ویندہ جے تے نہ کوئی برادریاں ویندہ جے او شاہ فخر الدین دہلوی سن نا اللہ دے ولی ہندوستان چنے بڑا وڈا دربار بڑے وڈے اللہ دے ولی سن 7ویں پیر چشتیاں دے شاہ فخر الدین انہوں کو لوکی گئے جو میاں شیر اربانی نے ہون ویکھو نا کیلے والے رنگ چڑھایا کرما والے رنگ چڑھایا کانگ شریف میاں شیر اربانی رنگ چڑھایا ایویں پہلا رنگ چڑھایا اپنے خواجہ نور محمد کھرلاں دے بال نوں تے دجے گئے آپ کو فیض لین گئے آپ نے فرمایا شاہ فخر الدین دہلوی فرماندے نے او بیلیو فیض تے تانوں مل جائے گا پر ہن لسی رہ گئی جے کیویں اے مکھن تے کھرلاں دا بال لے گیا توجہ نہیں کیتی یار او مکھن سارا لے گیا کھرلاں دا بال چشتیاں شریف خواجہ نور محمد معاروی معار شریف دا رہن والا فرمایا مکھن سارا کھرلاں دا بال لے گئے ہن تواڈے جو کی لسی رہ گئی تے تھوڑی تھوڑی لے لو او اللہ دا ولی سی چشتیاں شریف والا جنہ نے آکھیا سی اور جیڑا بھی ساڈے قبرستان تے نپیا گیا سی عذاب نہیں ہون دے آگے چشتیاں شریف چشتیاں چشتیاں اباول پور دے نال چشتیاں اباول نگر دے نال ہرون آباد ارلے پاسے چشتیاں شریف فرمایا اے پیر پٹھان دا پیر ہے پیر پٹھان دا تے پیر سیال پیر پٹھان دے لڑ لگے تے پیر مہر علی پیر سیال دے لڑ لگے اے لڑی انج کر کے جا رہی ہے انج کر کے او دے سدھی شاہ علی تک جاندی
انہوں نے فرمایا سی بیلیو ساڈے قبرستان جڑا بندہ نپ جایا جے تے اسی عذاب نہیں ہوਣ دیاں گے لاہوروں بندے چکدے نے اور مایا کیا پیرا فرمایا سی مسلمان ہوئے گا تو انہوں عذاب نہیں ہوਣ دیاں گے تے جڑا ہوئے بے ایمان پاویں نپ جاؤ ایویں مت ایویں کملے نہ ہویا پھر جے مثلا ایک بندہ رب نو رب ہی نہ منے تسی انہاں کہنا رب نو تے سارے رب مندے نے رب جیڑا بندہ آکھے بھی بچے چوکھے ہو گئے تے کتھوں کھان گے بچے دو اچھے اے رب نو رب نہیں منن ڈیا جیڑا بندہ اے ذہن رکھے کہ بچے چوکھے ہو گئے تے انہاں نو کون کھوائے گا اے رب نو رب جی جی متا تو جاگا رب جڑا رب نو رب نہ منے میں نو اگلے در بندہ 80 سالاں دے گناہ معاف ہو جاندے نے جمعے والے دن 80 درود شریف پڑھو جمعہ پڑھ دیا نال بیٹھ جاؤ اکو تھاں تے بیٹھ کے تے اللہم صلی علی 80 پڑھ دیو 80 سالاں دے گناہ معاف میں کہ جڑا پڑھن گناہ کنے معاف کرنے نے رب نے تے میں کہ جڑا پڑھن ڈیا تے رب نو رب نہیں منن ڈیا ہے کیویں میں کہ اے آندا بچے دو ہی اچھے تواڈے ذہن وچ بڑی وڈی گل آ چکی ہے تواڈے چہرے دسن ڈے نے کہ تے اسی بھی ایویں آنے کیونکہ گھر گھر یہ رولا ہے کہ بچے دو ایک کڑی دو منڈے دو کڑیاں ایک منڈا بس بس اچھی چھوٹی جی فیملی بس بڑی نہیں فیملی چوکھے بچے کی کرنے نے ایویں نہیں یار گھر گھر رولا پیا کہ چوکھے بچے کی کرنے نے جیڑا بندہ اے عقیدہ رکھے بھی چوکھے بچے کی کرنے نے چوکھے ہو گئے تے انہاں نو کون پالے گا اے پاویں 80 درود پڑھے تے پاویں کروڑ نہ پڑھے اے بے ایمان ہے رب نو رب نہیں پیا مندا اے پاویں خواجہ نور محمد دے قبرستان وچ نپیا جائے اینے سڑنا ہی سڑنا ہے پہلے اپنا عقیدہ درست کرنا پینا اس پورے جہان دے اوتے پیر رکھن نو تھاں نہ لبے اینی دنیا ہو جائے اینو روٹی کمانی بھی نہ پوے میرا رب پھر بھی کھواوے گا پھر بھی پواوے گا اے عقیدہ مسلمان دا اللہ نے 12ویں سپارے دی پہلی ایت وچ دسیا کہ میں روٹی سارے نو میں دینی گل ختم ہو گئی اور روٹی رب نے دینی اینو آن کے گھر فرعون دا محکمہ آن کے آخر فرعون دا محکمہ اور فرعون نے محکمہ تیار کیتا سی جڑا گھر گھر جا کے بیبیاں دے بچے چیک کردا سی بھی کیڑی بیبی والے بچہ ہونے والا ہے اوہی محکمہ اج تیار ہے اوہی گھر گھر پوچھدے بی بی تیرے بچہ ہونا کنے مہینے ہو 3 مہینے لوا ٹھیکا ٹھیکا لوا لو جی ٹھیکا لو او ٹھیکا کی کرنا لا کے اس واسطے لانا ہے کہ بچے پریشان نال پیدا ہو گئے اب پولیو خدا دا نا دے آ جائے ٹیکے مہینے پچھو حمل والی بی بی نو لگ دے نے دا مقصد آ جائے کہ بی بی نو ٹیکا لاؤ تے بچہ سیدھے راہ تو پیدا نہ ہوئے خدا دا نا جے ایویں بچے جم پیندے نے آپا جم پیساں کہ نہیں اوے اساں بغیر ٹیکے تو جم پے ہاں مینوں اگلے دن راتی آیا تھا میں منڈی احمد آباد میں ہوتے گل کی میں پاک پندر شریف میں گل کی پرسوں میں کہ یار ایک گل دسو جیڑے بندے نو پوچھے بھی تو کڑی کیوں پڑھانا پہ آندا کسے لینی نہیں ادھر رشتہ ہی کسے نہیں لینا میں کہا تیری ماں پڑھی سی آندا نہیں میں کہا ادھر رشتہ کسے لے لیا سی میں کہا میری ماں بھی کوئی نہیں سے پڑھی نہ میرا ابا پڑھیا نہ میری ماں پڑھی تے میں تے جم پیا اسی 8 بھیڑ بھرا سارے جم پے بغیر ٹیکے تو میں آکھا بھی جہاں ہوئے بھی میں جمن لگے اپنی ماں نو آکھا اماں میں نہیں جموں کیوں تو سکول نہیں پڑھی بولتے صحیح نہیں یار او خدا دا خوف کرو یار او جی یہ بیاہ ہی نہیں ہونا جی انہوں کسے لینا ہی نہیں جی میں کہا میں جمن لگے اپنی ماں نو جی آکھیا ہوئے گل کرو بھی اماں جی میں باہر نہیں آؤں کیوں تو سکول پڑھی نہیں اب کو جی شرم کرو ساڑیاں دادیاں بھی نہیں سن پڑھیاں ہاں جی ان پڑھ ہوئے گی اپنے گھر دا خیال رکھے گی اور ٹانکا لانا چنگیر بنانی کپڑے سینے اپنے بچیاں دا خیال کرے گی تے جڑی کو 4 جماعت پڑھ گی اپنے دفترے چ اپنے باس دا خیال کرے گی سائیں دا نہیں کرے گی غصہ نہیں کرنا میرے نہ ناراض نہیں ہونا ذرا میری زبان ایویں منہ پھٹ جائے گی ویسے میں گل کر دینا ہونا بھی جیڑی ان پڑھ ہوئے گی اپنے سائیں دا خیال رکھے گی گھر وچ
تے جڑی سکول پڑھی ہے دفتر وچ باس دا خیال رکھے گی، انہیں سائیں دا خیال کتے رکھنا ہے؟ جا کے ویکھ لا اج بھی پنڈاں چ جڑیاں تھیاں بہناں ان پڑھ نے وہ اپنے خاوند دا خیال رکھدی، خاوند جہاں باہروں آوے السی لیا ہنے آئی جی، ہنے آئی جی، روٹی ہنے آئی جی، بسم اللہ۔ میں پچھلے جمعے دا تواڈے کول چھتی چھتی نکل گیا تھا، جمعے دا گیا میں جمعے والے دن واپس آیا راتی، 8 دن بعد آیا میں باول نگر تے چشتیاں گیا تھا ادھر ہی، راتی میں آیا بی بی تے ہوئے جڑی پابند ہوئے، میں رات اپنے گھر وڑیا، میں بوئے گیان کے اللہ اکبر کیتا ہے، صرف بوہ اندروں کھول گیا، میں کہ ایک ہی میں تو بوہ کھڑکانا ستا بندہ ہونا کہ میں تو ساری رات جاگ رہی بھی مطلب میرا خامد آوے تے اطاعت جو فرق نہ ہو جائے، میں جہاں اللہ اکبر کیتا بوہ ہوئے کھولیا کی وجہ بی بی تے ہوئے تے جب میں کہا رہا ہوں دا بڑھی دفتر گئی ہوں دی اور میں کب روٹی انہیں کہا پہ مارلا فریج جو کاٹ کے گرم کر اومن رکھیا ہے اے تو روٹی سالن گرم کرتے آپے کھا سرکار بندہ باہروں آوے بی بی کو پیر چمے ہاتھ چمے بندے نو ٹھنڈ پہوے دلے چوا تابے داری دا سواد آ جاوے ایک ہی ہویا ہاں جی بی بی کہا رہا کڑیوں ماں کی تھے جابا جو میں بازار گئی آ مہربانی یار شکریہ اللہ تعالیٰ خیر فرما دے ساڑھے نبی نبیاں دے نبی نے تسی دے آخیاں حلیمہ گھر کدی ویکھے کدی سرکار نو ویکھے حلیمہ گھر کدی ویکھے کدی سرکار نو ویکھے میں کیڑی سیج تیرے لئی وچھاواں یا رسول اللہ میں کیڑی سیج او ککھاں دی کلی ہوئے او چھت کھجوراں دی ہوئے او ٹپرا بنایا ہوئے ماں جی اپنے گھر رہن تے آمنہ دا لال آ جائے او نبیاں دا نبی او ککھاں دی کلی چا جائے نبیاں دا نبی وہ آوے سارے رسولاں دا رسول ہوئے آخری نبی اور اماں حلیمہ دے گھر آن کے ان ماں حلیمہ دی میرے کول سونے آؤ اے تیرا چان ورگا چہرہ اوے میرے گھر وچ رحمتاں تے برکتاں نے آن والے آؤ میرے گھر دے میرے کپڑے نہیں ایویں دا بسترا نہیں جڑا تیرے تھلے وچھاواں اوے ایویں دے حالات سن انہاں دے تے پھر بھی سرکار نے پسند فرمایا انہاں نو آپ ماڑے نو پسند کر دے ساں او میرے نبی کول کیڑی کمی سی او سیدہ خاتون جنت نو ایک چمڑے دی چٹائی دتی سی آ جڑا چمڑے دا مسئلہ ہے اے چھوٹا ہے او چٹائی وڈی سی او دے بندہ لمے بھی پہ جاندا ہے سیدہ خاتون جنت نو میرے آقا نے بسترے نہیں دیتے رضائیاں نہیں دتیاں او کھیس نہیں دیتے او 40 کھیس نہیں او 12 رضائیاں نہیں دے دتیاں او کائنات دا نبیاں دا نبی سردار ہوئے اپنی بیٹی نو چمڑے دی چٹائی دے وے اون دے تے آپ سوندیاں سان اون دے تے نماز پڑھ دیاں سانی نبی ہوئے اج ساڑھے کھانے نہ مکن ساڑھے کپڑے نہ مکن اج ساڑھے مسلے تریرے کار 5 مسلے پہ ہون تے نماز ایک دے بھی نہ پڑھی وے اے حاجی میں نے مسلح دینے ہی آندہ آلہ مسلح آندہ اگے میرے کار 5 پہنے میں کیا 5 دے 5 بعد دعائیاں دیں دے ہونگے مسلح کار پہنے نماز پڑھن والا مسئلے کار لینا لگیاں پہیاں نے اور میں کہا نماز پڑھن اللہ کوئی نہیں لبدا دعا کر انشاءاللہ مسئلہ ایک ہی ہوئے تھے ایک ہی بڑھے نماز پڑھن اللہ ٹبر بن جاوے جگہ ہو بھاگ میرے بھی ابو ایوب دیوانگوں جگہ ہو بھاگ
ابو ایوب دیوانگوں مقدر اس دا کتھوں لے آواں یا رسول اللہ تیرا کھاواں الحمدللہ سنی سرکار دا ہی کھاندے نے جو مرضی بھابی ڈاکدا رہے اساں سرکار دا ہی کھانا ہے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ جندہ کھائیے گیت بھی ہوندے گائیے ہر زبان آن دیئے میں سرکار دا کھانا ہوں میں کیا کھانا سرکار دیں گیت کندے گا رہے ہیں ذرا خیال کر کھانا سرکار دیں گیت کندے گا رہے ہیں آندہ جی انگریز بڑے سیانے نے میں کہ انہاں دی تعریف نہ کر تعریف آمنہ دلال دی کر جندہ کھانا ہے دی تعریف کری تیرا کھاواں میں تیرے گیت باقی سرکار دیں گلنا اج رات مانگ ٹالے ہونگی انشاءاللہ حضور دے دین پاک دیاں سچیاں گلنا سنن واسطے اج رات پنڈ مانگٹا والا اڈے مانگٹا والے دے نال فضل آمن چشتی میرے استاد محترم دی آمن شریف خطاب ہوئے گا پورے ذوق شوق نال مدینہ شریف تو آپ دی واپسی ہوئی ہے 3-4 دن پہلا انشاءاللہ چاس پوری بڑھنی ہے خطاب دی سارے دوستانو دعوت ہے کلے کلے نو دعوت ہے سب دوست شرکت کرے آجے پینڈ مانگٹا والا اڈے مانگٹا والا دے نال بعد نماز عشاء اج رات اساں جناب دا انتظار کرانا السلام علیکم